الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم سارے دوستاں نوں، ویراں نوں، تے امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ تے اسیں وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں۔ اج دا ولاگ اسیں کرنے آں شروع۔ تے اج اسیں نا پلاٹ لیا اے کالونی چ اک چ، تے اوتھے جا رہے آں، پیمنٹ دینی اے تے نالے تہانوں وی اوہ پلاٹ چیک کرانے آں کہ کیسا لگدا اے، تہانوں پسند آندا اے کہ نہیں۔ تے اسیں لیا اے تے اسیں جا رہے آں اج تے اوہناں نوں پیمنٹ دین۔ تسیں وی ساڈے نال ای رہنا۔ آؤ جی چلیے۔ لو جی، آؤ، بہہ جاؤ جی۔ اک لگے گا۔ ایہہ ایدھرلی سائیڈ تے۔ لو جی، اسیں جا رہے آں، ماشاءاللہ سفر شروع اے ساڈا۔ لاواں گے، کی خیال؟ یعنی کہ پنج پلر چاہیدے نیں سانوں ٹوٹل۔ جا رہے آں جی اسیں، ایہہ میرج ہال آ گیا ساڈے لاگے ای اے۔ تے اگے پکوڑے آنے نیں بڑے مشہور جناب، تے اوہ تہانوں پکوڑے چیک کرانے آں نالے، نالے آپ وی کھانے آں۔ یار، میں صبح، رات دی روٹی کھادی نہیں۔ ملانا نہیں۔ لو جی، اسیں پہنچ گئے آں ایتھے، بڑے مشہور پکوڑے نیں تے پکوڑے لینے آں۔ ٹھنڈ چ جناب گرما گرم پکوڑے نالے کھانے آں تے نالے تہانوں وی کھلانے آں۔ لو جی، ایتھے ای کھلارنی جے، ایہہ پکوڑے لینے نیں۔ لیا یار۔ پکوڑے بناندے نیں ایتھے، بڑے مشہور نیں۔ خالص بیسن دے پکوڑے۔ چیک کرو، نان تلے جا رہے نیں۔ مزیدار کم۔ پکوڑیاں دا پراگا پے گیا جی وچ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ خالص بیسن دے پکوڑے۔ ادھا کلو پکوڑے۔ ادھا کلو دے دیو جی، ادھا کلو۔ جی، آ بھا ہوراں نوں ایہہ دے دے۔ پکوڑے، پکوڑے نیں جی، ماشاءاللہ۔ سامنے لکھیا ہویا مشہور پکوڑے۔ ایہہ میں تاں ایہناں واسطے رکیا، لگے ہوندے رہندے۔ پکوڑے مزیدار، گرما گرم ٹھنڈ دے وچ، کیا ای بات اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مزیدار پکوڑے جی۔ یار نوں نہیں دتے۔ لو جی، الحمدللہ اسیں کالونی چ پہنچ گئے آں، جتھے اسیں پلاٹ لیا، اوتھے نہیں پہنچے اونج۔ ایہہ کالونی اوہناں دی پنجویں کالونی اے جنہاں کولوں اسیں لیا اے۔ ساڈا پلاٹ نیں دوسری کالونی چ اے، کیونکہ اوہ بندہ ایتھے ای مالک، اوہنوں پیمنٹ کرنی سی۔ اوس توں بعد اسیں جاندیاں نوں تہانوں اوس پلاٹ چ وی لے کے چلاں گے، اوس کالونی چ۔ بڑی اچھی اوہ کالونی اے۔ تے ایہہ وی چیک کرو ہن، ماشاءاللہ نویں کالونی کٹی اے۔ تے آؤ بندے نوں ملنے آں۔ اللہ کا کرم۔ آؤ جی جناب، السلام علیکم۔ السلام علیکم جی۔ ایہہ جی حاجی آصف صاحب نیں، ایہناں کولوں پلاٹ لیا اسیں تے ایہناں دی تقریباً پنجویں کالونی اے، کامیاب کالونی۔ تے بڑا اچھا ایہناں the project ہوندا اے تے بڑے اچھے یعنی کہ تعاون کردے نیں۔ تسیں وی ایہناں کول پلاٹ لیا کرو، ٹھیک اے جی۔ 1 کروڑ تے 70 لکھ روپیہ لا تا اوہنے مکان دے اتے۔ مینوں آہندا سی، "رکھ لو، سانوں کوئی جگہ ہور دے دیو ایتھے۔" میں آکھیا، "یار، اوہ اسیں آپ پھسے پھسے، نالے اینے پیسے دے کے، 1 کروڑ 70 لکھ روپیہ دے کے تے آں تے کوئی 2 کلے لینی ہوندی اے۔" صحیح۔ اوہ بھاویں کوئی جاندا نہ ہووے۔ فیر ناں بن جاندا اے۔ ایہہ ملک صاحب، حاجی صاحب خدمت کر رہے نیں، خاطر تواضع کر رہے نیں، کنوں کھلا رہے نیں ساریاں نوں۔ تے جی بڑی مہربانی اے، ساڈے مطلب جیہڑے پنڈ دے دوست نیں، آئے نیں، تشریف لیائے نیں جناب۔ ایہدوں ودھ خوشی کی ہو سکدی اے؟ ملک صاحب نوں دے چھڑی آ، حاجی صاحب نوں، تے ہن جناب چلے آں اسیں واپسی۔ تے اوہ جاندیاں نا تہانوں پلاٹ وی چیک کرانے آں اوس کالونی چ جتھوں اسیں لیا، تے تسیں فیر دسنا کیسا لگیا تہانوں وی۔ ٹھیک اے جی۔ لو جی، ایہہ شاپنگ وی کر لئی اے تھوڑی جیہی، شوز لینے ہن سسٹر دے۔ تے اوہ جناب، السلام علیکم، کی حال؟ تے کنے نمبر لینا جی؟ دیو جی 7 نمبر۔ مل گیا، بیٹھے۔ بوتل چ آیا اے۔ الحمدللہ، جزاک اللہ۔ بڑی مہربانی جناب۔ چلو۔ اج جی شوز لے لئے نیں اسیں، ماشاءاللہ، چیک کرو۔ ایہہ 4500 روپے دے شوز جے۔ جتیاں ہور دو لینیاں تے بھائی جی، کوئی گل نئیں۔ 4500 دے شوز۔ بندے دی زبان۔ کالزا والیاں دے۔ تے بڑا اچھا سول اے۔ کمنٹ کر کے دسنا کہ تہانوں کیسے لگے نیں، ٹھیک اے جی۔ بڑے کمفرٹیبل شوز نیں ماشاءاللہ۔ ایہہ بھائی نے دی اے۔ ایہہ بھائی دی۔ اس بھائی نے دیا جوتا ماشاءاللہ ڈسکاؤنٹ کر کے۔ ہاں جی، بڑا ڈسکاؤنٹ کیتا ایہناں نے، بڑی محبت کیتی اے ساڈے نال۔ اسیں ایہناں دے ریگولر کسٹمر آں۔ ٹھیک اے جی، مہربانی۔ شکریہ سر۔ لو جی، جتی، اسیں شوز لے لئے نیں تے ہن اسیں آ گئے آں جناب دہی بھلے کھان۔ تے ایتھوں دے بڑے مشہور نیں دہی بھلے، ٹھیک اے۔ تے اوہ لگے آں اسیں کھان، ماشاءاللہ بڑیاں اچھیاں بھلیاں نیں۔ پنج لایو پنج۔ خالص سودے نیں، خالص سودے، سچل سودے۔ بیٹھو، بیٹھو۔ ایہہ ماشاءاللہ دہی بھلیاں جے، خالص سودے نیں ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، بڑا مزہ اے جناب۔ الحمدللہ۔ آ جاؤ، کھا لو تسیں وی۔ بھلیاں کھا لئیاں نیں اسیں الحمدللہ جناب۔ تے ہن اسیں جاندے آں، تہانوں پلاٹ وی چیک کرانا اے۔ تے ٹھیک اے جناب، چلیے ہن۔ لو جی، ایہہ اوہ ٹاؤن اے جتھے اسیں پلاٹ لیا دا اے۔ اوہ سٹی اے جناب، اوہناں ہاؤسنگ سٹی سکیم۔ تے ایہہ اسیں انٹر ہو رہے آں۔ ایہہ ساڈی گڈی جا رہی اے، انٹری مار لئی اے اسیں اوتھے ہاؤسنگ سکیم چ۔ تے نال ای ساڈا جیہڑا نا پلاٹ آ گیا۔ ایہہ تہانوں چیک کرانے آں تے تسیں دسنا اے کیسا لگا تہانوں۔ کھولو جی گڈی۔ ایہہ جی پلاٹ اے اسیں لیا دا، ماشاءاللہ۔ ایہہ مین روڈ، 40 فٹ روڈ اے ایہدا، ٹھیک اے جی۔ مین توں جیہڑا روڈ انٹر اوہ آ رہیا نا، اوہ 40 فٹ روڈ اے۔ پچھلا جیہڑا مین روڈ اے، اوہ 80 فٹ اے۔ تے ویکھو اگے بوٹے لگے ہوئے نیں کنے سوہنے، کیا بات اے جی۔ پارکنگ بنائی دی اے اوہناں نے، بڑا اچھا یعنی کہ پروجیکٹ شروع کیتا دا۔ ایہہ نال کوٹھی اے تے کوٹھی دے نال ای جیہڑا 8 مرلے دا اوڈا ای پلاٹ اے نا، ایہہ اسیں لیا۔ ایہہ پلاٹ اسیں لیا تے ایہہ ہن اللہ کرم کرے گا تے نیاں بھرنیاں ہن جلدی انشاءاللہ، فیر تہانوں وکھاواں گے۔ تے کمنٹ کر کے ضرور دسنا کہ کیسا لگے۔ ٹھیک اے جی، ایہہ کالونی چ لیا الحمدللہ۔ تے ہن اسیں جا رہے آں، ہنیرا ہو گیا تے واپسی چلیے گھر۔ تے اج دا ولاگ ایتھے ای اینڈ کرنے آں۔ تسیں جناب کمنٹ کر کے ضرور دسنا اے کیسا لگا، لائک کرنا اے، شیئر کرنا اے اپنے یاراں سجناں نال، دوستاں نال، پیاریاں نال۔ تے اپنا تے اپنے گھر دیاں دا، ماں باپ دا خاص کر کے خیال رکھنا اے تے سانوں وی دعاواں چ یاد رکھنا اے۔ تے اک گل ہور، نماز ضرور پڑھنی اے تے ساڈے چینل نوں سبسکرائب کرنا اے۔ ٹھیک اے، فیر اگلے ولاگ تک سانوں دیو اجازت۔ اوکے، اللہ حافظ، السلام علیکم۔